السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون۔ اس فانی دنیا تے آکے نہ رب دی یاد بلا بندیا۔ اس فانی دنیا تے آکے نہ رب دا نام بلا بندیا۔ کیوں کرنا تو میری یہ ایک دن ہونا تو قبر دی ٹیری ہے۔ تیرے اپنے دوستاں بیلیاں نے تینوں دینا مٹی وچ چھپا بندیا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے۔ عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، نوجوانوں، حضرات گرامی قدر، اج دا اے پروگرام، اج دی دعوت اللہ تعالیٰ کے دعا ہے کہ اللہ ساڈی اج دی محفل نو اپنے دربار اندر قبول فرما کے ذریعے نجات دا سبب بنا دے۔ کوئی ضرورت نہیں رہن۔ اللہ تعالیٰ تہاڈیاں محبتاں، عقیدت، الفت، پیار، محبت قبول فرما کے ذریعے نجات دا سبب بنا دے۔ ایک اپنے کا بھی پاؤ نا۔ محترم بھائیوں، عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، نوجوانوں، مینوں موضوع دیتا گیا فکر آخرت دا۔ سب تو پہلا میں دعا کرنا کہ اللہ جنہیں بھی ساتھی آئے ہو، اللہ ساڈا ساریاں دا سننا سنانا اپنے بارگاہ دے اندر قبول فرما کے ذریعے نجات دا سبب بنا دے، کیونکہ ساڈے کو نیکیاں بہت کم نے، گناہ زیادہ تو زیادہ نے، لیکن اللہ دی رحمت نالوں گھٹ نے۔ عزیز ساتھیوں، دوستوں، بزرگوں، خالق کائنات، مالک کائنات نے اپنے قرآن پاک دے اندر فرمایا ہے قیامت بالکل قریب آ چکی ہے تے تساں احباب نو پتہ ہے قیامت بالکل قریب ہے، لیکن تسی غفلت دی نیند سو گئے ہو، سانو کوئی پتہ نہیں۔
کہ قیامت آن والی ہے، اسی قیامت تو پہلا کچھ اعمال کر جائیے، اپنے والدین دا صدقہ جاریہ بن جائیے، اپنی آخرت نو سنوار لئیے اور اپنی قبر دی رات نو اچھیاں بنا لئیے۔ میرے محترم بھائیوں، عزیز ساتھیوں، نوجوانوں، بزرگوں، جننے بھی آئے ہو سارے دے سارے آج توجہ دے نال اس دردی دے ہوتے اس مسجد دے اندر تساں بیٹھنے انشاءاللہ اللہ تہاڈا بیٹھنا رائے گا نہیں جان دے گا، کیونکہ نبی پاک علیہ الصلوۃ والسلام جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم گونج پہنچ جانی چاہیے تاکہ پتہ لگے اسی نبی دے پروانے ہیں محمد صلی اللہ علیہ وسلم۔ نام نبی دا سن کر مومن، تسی مومن ہو نا، نام نبی دا سن کر مومن جو درود پہنچاؤ سن درود نورانی ملکہ، تے جدو تسی درود پڑھ دیو تے نورانی ملکہ کھل کھلاندے نے، سن درود نورانی ملکہ بہت خوشی وچ آون، تے فرشتے کی آندے نے درود پڑھن والے اللہ بخشے جنت تینوں، سب کو آمین، اللہ بخشے جنت تینوں نال رسول الہی، دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی، او دنیا کائنات دیو لوگو آمینہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ اطہر دے نازل ہون والا اللہ دا قرآن اعلان فرما رہا ہے، اقترب للناس حسابهم وهم فی غفلۃ معرضون، اللہ آمدے نے کسے حساب و کتاب دا دن بالکل قریب آ چکے آئے، اپنیاں تیاریاں کر لو، اپنے سامبے کر لو، اے دنیا فانی ہے، ایک نہ ایک دن اس دنیا کائنات تو ہر ایک جان نے چلا جانا ہے، کیتے اللہ دا قرآن اعلان فرما رہے ہے کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ، اس دنیا کائنات دے ہوتے جیڑی جان آئی ہے ایک نہ ایک دن انہیں تو جا کے رہنا ہے، انہوں کون پوچھ دے اللہ تو میرے بیٹے نو کیوں کھڑے ہے، انہوں کون پوچھ سکتے اللہ تو میری ماں نو کیوں کھڑے ہے، انہوں کون پوچھ سکتے اللہ تو میرے باپ نو کیوں لے کے گئے ہیں، کعبہ دے رب دی قسم توجہ میری طرف رکھے آجے، آمینہ دے لال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرماتے نے، اے میرے پیارے صحابہ، اللہ دے نبی ایک دن مسجد نبی دے اندر تشریف فرمانے، ممبر رسول تے تشریف فرمانے، اللہ دے نبی آتے نے میرے پیارے صحابہ میری گل ایک یاد رکھ لے آجے، اینو پلے پن لے آجے، آج میں تو انہوں بھی کہنا
تسی بھی اے گل نبی پاک دی پلے بن لیا جے اپنے نال لے کے چلے جایا جے آ میری گل نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین نو اج اپنے گلیاں دا ہار بنا کر کے لے جایا جے اج اپنی چولیاں دی زینت بنا کر کے لے جایا جے اللہ دے نبی آندے نے جیڑا بندہ قبر دے اندر پھس گیا برباد ہو جائے گا جیڑا بندہ قبر دے اندر پھس گیا برباد ہو جائے گا اگر قبر دے اندروں آزاد ہو گیا اللہ اگلے معاملات بھی آزاد کر دیں گے تے اللہ دا قرآن کہہ رہے ہے کل نفس ذائقۃ الموت اے سورت آل عمران پارہ نمبر 4 اللہ فرماندے نے وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فاز آج میں بھی کہنا کہ میں کامیاب ہاں آج تسی بھی آندی ہو میں کامیاب ہاں لیکن اللہ دا قرآن کنوں کامیابیاں دے رہے ہے اللہ دا قرآن کنوں کامیابیاں دیاں شفقتاں کر رہے ہے اللہ دا قرآن کنوں کامیاب کہہ رہے ہے فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فاز جیڑا بندہ جہنم کو آزاد ہو گیا تے جنت اندر ٹر گیا اے ہوئی بندہ ہدایت یافتہ ہے پتہ جے جہنم کنی گرمی ہے ایک دن نبی علامہ البانی رحمہ اللہ تعالیٰ نے اپنی صحیحہ دے اندر صحیح نقل کیتا ہے اللہ دے نبی دے کولے کون والا اے فرشتہ آگے ہے حضرت جبرائیل علیہ السلام نے تے اللہ دے نبی جبریل علیہ السلام نو ویندے نے تے اللہ دے نبی آندے نے پیارے جبریل جی اللہ دے نبی جی فرمایا منو اے تاں دسنا اج تم میرے کو لائے ہیں اس تو پہلا میں تیری انج دی صورت نہیں ویکھی اج تم میں محمد صلی اللہ علیہ وسلم دے کو لائے ہیں تے اج تیری صورت انج لگ دی ہے جویں کوئی ڈرونی چیز ویکھ کر کے آئے ہیں اج تیرا رنگ بھی سرخ سرخ پیا لگدا ہے انج لگدا ہے جویں تو بڑا ڈریا ہویا ہے اللہ دے نبی نو آندے نے اللہ دے نبی جی واقعی اج میں جہنم نو جلدیاں بالدیاں ویکھ آیا اللہ دے نبی آندے نے اے میرے پیارے جبریل اے ملائکہ دے سردار فرمایا اللہ دے نبی جی آرڈر تے کرو نا فرمایا پیارے جبریل اے تا مینوں دسنا جہنم نو ویکھ کر کے آیا توجہ میری طرف جہنم نو ویکھ کر کے آئے ہیں تے جہنم دی کفیت کیسی ہے مینوں دس تے صحیح نا تاکہ میں اپنی امت نو سمجھا لواں میری امت جہنم دی آزادیاں پا لوے تے حضرت جبرائیل علیہ السلام فرماندے نے اللہ دے نبی جی جہنم دے اندر انی کو گرمی پیدا ہو گئی ہے اللہ نے 10 صدیاں جہنم نو سیکا عطا کیتا تے سفید رنگ دی اگ ہو گئی اللہ نے پھر 10 صدیاں سیکا دیتا تے اگ سرخ ہو گئی اللہ آندے نے میرے پیارے فرشتوں میرا گناہگار بندہ جیڑا ہے میرے نبی دیاں نافرمانیاں کرن والا بندہ جیڑا ہے اجے بھی اوندے واسطے جہنم دی گرمی کٹے تے اللہ دے نبی آندے اللہ دے نبی نو جبریل علیہ السلام آندے نے اللہ دے نبی جی پھر اللہ نے 10 صدیاں جہنم نو سیکا دیتا اللہ نے 3000 سال جہنم نو سیکا عطا کر دیتا ہے تے جہنم دی آگ کالی سے ہو چکی ہے اللہ دے نبی جی اندے اندر انی کو گرمی پیدا ہو گئی ہے جہنم دیاں دیواراں بھی کہہ رہیاں نے اللہ ساڈے اندروں گرمی گھٹ کر دے اللہ دے نبی جی ایک میں نکتے والی گل کرنی چاہنا وا فرمایا 10 جبریل
تفصیل کیڑی کرنی چاہنا میں؟ فرمایا اللہ دے نبی جی جہنم دے اندر اینی کو گرمی پیدا ہو گئی ہے، جہنم دے اندر اینی کو گرمی پیدا ہو گئی ہے، ایک سوئی لئی جائے، او سوئی دے نال جہنم دی دیوار دے اندر سوراخ کیتا جائے۔ او یار تصور دی دنیا دے اندر آ کے دیکھو نا، سوئی دے نال کنہ کو سوراخ ہوئے گا، ایک نکا جیا ایک چھوٹا جیا۔ اللہ دے نبی نو آندے نے، جبریل آندے نے اللہ دے نبی جی اس سوراخ دے اندروں اگر جہنم دی گرمی دنیا دے اتے آ گئی تے ساری کائنات تے سارے پرندے چرندے سارے انسان تے ساری ہریالی جل کے راکھ ہو جائے۔ اور یار جل کے راکھ ہو جائے، ایڈے کو سوراخ دے اندروں گرمی آن والی، جیڑا ان دے اندر ڈگے گا ان دا کی حال ہوئے گا، جیڑا ان دے اندر سڑے گا ان دا کی حال ہوئے گا۔ اسے واسے اپنی آخرت دی فکر کر لو۔ اور موت نے ایک نہ ایک دن گھیر کے رہنا ہے، اے نہ سمجھے آجے کہ اسی دنیا دے ہوتے ہی پھت اللہ مار کے بہ جانا ہے، اسی دنیا دے انسان سمجھ دے اجے میں پیدا ہویا ماں پھر میں جوانیاں چڑھنیاں نے، میرا لڑک پانا ہونا ہے، میریاں جوانیاں ہونیاں نے، میریاں شادی ہونی ہے، شادی تو بعد بڑے پا جانا ہے، پھر میں بیمار ہونا ہے، پھر میں منجی تے پہ جانا ہے، تے پھر موت دی آزمید لگ جانی ہے۔ اور نہیں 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 میرے محترم بھائیو، ایک منٹ تے ایک سیکنڈ تے ایک لمحے دا بھی کوئی پتہ نہیں جے۔ اب پتہ جے نہ چند دنہ دے واقعہ دا، اب میرے بابا جی بزرگ آئے نے، دعا کرو اللہ تعالیٰ انہ دے بیٹے نو کرور جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمائے۔ یقین کرو انتہائی صدمے، اجے کل ہی میرے خالہ زاد پائی نے 32 سال عمر ہے، روڈ ایکسیڈنٹ دے اندر فوت ہو گئے نے، چھوٹے چھوٹے بچے نے۔ اور یار موت اے نہیں جے ویندی، اندے چھوٹے چھوٹے بچے نے تے میں نہ کراں، اجے جوان ہون گے تے پھر میں آ جاواں گی۔ نہیں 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 میرے محترم بھائیو، تائیں تے بابا جی کہہ گئے نے، او نبزاں رہن حکیمہ دے ہاتھ بڑیاں، گولی موت والی سینے وچ ٹھوک جانی، گھڑی چل دی رک جانی، جدو چابی عمر دی مک جانی، او تیرے کم لے کے وچ رہ جانے۔ انسان آمدے نا یار میں دنیا دے اتے اے وی کر لواں گا، دنیا دے اتے اے وی کر لواں گا، لیکن انسان نو ٹائم نہیں ملتا، انسان نو وقت نہیں ملتا۔ مالک الموت آ جائے تے پھر وہ ٹالتا نہیں جے، اینو کسے دیاں اجازتاں دی لوڑ کوئی نہیں، اینو رب کائنات دی اجازت دی لوڑ ہے۔ جدو اللہ آرڈر کر دین جا میرے بندیا فلانے دی روح قبض کر کے لے آ، اوتھے چاہے وڈیرا ہوئے چاہے چھوٹا ہوئے چاہے جوان ہوئے چاہے بڑھا ہوئے چاہے کوئی بیماری بھی نہ ہوئے، صحیح بن چنگا بھلا بندہ ہوئے، اوتھے مالک الموت نے آ کے کیر لینا جے۔ اور دنیا کائنات دیو لوگو میں تے تانوں دس رہا واں، اپنی آخرت دی فکر کر لو۔ سانوں تے پتہ نہیں کہ اساں جنت دے اندر جانا ہے کہ نہیں جانا۔ اور یار جنہاں نوں جنت دے سرٹیفکیٹ ملے نے صحابہ کرام رضوان اللہ مجمعین، توجہ کریا جے حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالی عنہ۔ پتہ ہے حضرت ابو ہریرہ کون نے؟ صحابہ دے اندروں سب تو زیادہ یاد کرنے والے حدیثاں دے راوی حضرت ابو ہریرہ نے۔ کنیاں حدیثاں مروی نے 5374 حدیثاں دے راوی نے، 5374 حدیثاں اپنے ذہن دے اندر زبانی یاد کیتیاں نے۔ تے اے نبی دا پروانہ بیمار ہو جاندہ ہے تے اے نبی دا مستانہ چار پائی تے لیٹے نے تے لوگ عیادت کرن واسطے آ رہے نے، لوگ
لوگ پتہ لین واسطے آ رہے ہیں تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ زارو کی تار روئی جاندے نے اکھاں چوں آنسو بائی جاندے نے تے جڑے بندے عیادت کرن واسطے آئے نے نا اے بندے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نو پوچھدے نے اے پیارے ابو ہریرہ کیا موت دے ڈر دی وجہ تو پیا رونا ہے؟ فرمایا نہیں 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 مینوں موت دا کوئی ڈر نہیں جے مینوں کوئی پرواہ نہیں جے میں تے رونا پیا واں کہ جے نبی پاک علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ قبر دے اندر پھنس گیا وہ برباد ہو جائے گا جیڑا بندہ اندے اندر پھنس گیا آخرت تے بھی پھنس جائے گا میں تے اپنی آخرت نو یاد کر کے پیا رونا واں او تھوڑی دیر گزر دی ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ دی روح قبض ہو جاندی ہے تے ویکھن والے پڑھ دے نے انا للہ و انا الیہ راجعون ایک دن ساواں والی ڈور ٹوٹ جاوے گی پھر اس زندگی دی گل مک جاوے گی ہو کے چپ چاپ بواں اکھیاں دا میٹونا بہ کے میرے کول پھر سارے آنے رونا اج سجن ساتھی بیلی چھٹ جانا واں جندے وچ رہنا جائے حویلی چھٹ جانا واں او جیڑیاں سان گلیاں بنائیاں نے اے بھی ایک نہ ایک دن چھٹ جانی ہے اج سجن ساتھی بیلی چھٹ جانا واں جندے وچ رہنا جائے حویلی چھٹ جانا واں اللہ جانے نال میرے اللہ جانے نال تیرے اگے کی ہونا ہے بہ کے میرے کول پھر سارے آنے رونا ہے کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام بعض بندے موت کو نو پج دینے تے نس دینے تے اللہ دا قرآن کہہ رہے ہیں کل نفس ذائقۃ الموت وَلَنَبْلُوكُمْ بِالشَّرِّ وَالْخَيْرِ فِتْنَةً وَإِلَيْنَا تُرْجَعُونَ موت کو نسن والے ہو بچن والے ہو آخر کار تانوں موت نے چھاپا مار کے رہنا ہے او یار اے سوچیا جے اساں دنیا تو چلے جانا ہے اللہ آندے نے ترجعون میں رب دے کول تساں ایک نہ ایک دن حاضر ہو کے رہنا ہے او یار اے نہ سمجھیا جے اسی دنیا تو چلے کے تے رب دی عدالت دے اندر پیش نہیں ہونا مینوں واقعہ یاد آیا اے بنی اسرائیل قوم دا واقعہ ہے ایک بندہ روایت بنی اسرائیل دی ہے ایک بندہ بڑا ہی گناہگار ہے بڑا ہی سیاہکار ہے بڑا ہی خطاکار ہے بڑے بڑے گناہ نے کیتے نے تے جدوں بیمار ہو جاندا ہے موت تو ڈرن لگ جاندا ہے تے اللہ دے سامنے کھلون تو ڈرن لگ جاندا ہے آندا میں رب دے سامنے کیویں جاواں گا او میں تے دنیا دے اوتے اللہ دیاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے او میں دنیا دے اوتے اللہ دیاں نافرمانیاں بڑیاں کیتیاں نے مینوں تے ڈر لگدا ہے رب دے سامنے پیش ہون لگیاں وی اپنیاں بیٹیاں نوں بلاندا ہے بیٹے او میرے او کٹھے ہو جاؤ بیٹے کٹھے ہو جاندے نے اپنے بیٹیاں نوں آندا ہے او میرے بیٹے او میرے پترو میری موت آ جائے ایک نہ ایک دن موت آنی ہے موت آ جائے
میت نو دفن کرے آجے، میری میت نو لکڑاں لے کے میری میت نو جلا کے کچھ راکھ سمندر دے اندر سٹ دے آجے، کچھ راکھ پکڑ کے ہواواں دے اندر سٹ دے آجے، کچھ راکھ پکڑ کے جنگلاں دے اندر سٹ دے آجے، میں رب دے سامنے نہیں پیش ہو سکدا، میں رب دے سامنے اپنے گناہاں دا جواب نہیں دے سکدا۔ تے اون دے بیٹیاں نے آکھیا جی ابا جی اسی انجی کران گے، تے او بیٹے جڑے نے انجی کر دے نے، تے جنہاں اوندا موت دا وقت آ گیا، بیٹیاں نے راکھ کچھ جلا دیتی، اون دی میت نو جلا کے راکھ جلا دیتی، راکھ نو پکڑ کے سمندراں دے اندر سٹ لیا، راکھ نو پکڑ کے ہواواں دے اندر سٹ لیا، تے اللہ نے آرڈر کیتا سمندروں ان دی راکھ نو باہر نکالیا جائے، اللہ نے آرڈر کیتا سمندروں ان دی راکھ نو باہر سٹیا جائے، ہواواں نو آرڈر کیتا ان دی جنی بھی راکھ اکٹھی کیتی جائے، اللہ ان دی راکھ اکٹھی کر کے بندہ بنا کے سامنے پیش کر لیا، فرمایا 10 بندیا دنیا دے اوتے اے کیوں کم کیتا ہی، اپنے بیٹیاں نو کیوں وصیت کیتی آ؟ فرمان لگا اللہ جی میں تے تاں کیتی ہے، میرے گناہ بڑے زیادہ نے، مینوں اپنی آخرت دی فکر لگ گئی سی، میں تے تواڈے سامنے کلوں لگیاں وی ڈرنا ساں، تے اللہ آندے نے جیڑا بندہ میں رب کولوں ڈر گیا میں رب اونوں تو جنتاں عطا کر دیاں گا۔ اللہ آندے نے میرے بندیا میرے ڈرن دی وجہ تو اپنی موت بھی کروا لیا، میرے ڈرن دی وجہ تو اے عمل بھی کروا لیا ہی، اج میں رب نے تینوں بندہ بنا کے سامنے کر لیا ہے، جا تیرے جننے بھی گناہ نے میں نیکیاں بنا کے تینوں جنت دا داخلہ عطا کر دیتا ہے۔ اے اللہ دے قرآن دا بھی فیصلہ ہے، الا من آمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم الحسنات وکان اللہ غفور الرحیم۔ او دنیا کائنات دیو لوگو ایک نہ ایک دن دنیا فانی تو چلے جانا ہے، اپنی آخرت دیاں فکراں کر لو، اے سیلاب آئے نے نا سیلاب، دعا کرو اللہ تعالیٰ سانو معاف فرما دے، ساڑھے گناہاں دا نتیجہ ہے، میں تے جمعہ بھی پڑھایا کہ سیلاب کیوں آتے ہیں، ساڑھے گناہاں دا نتیجہ ہے، اللہ دے قرآن دا فیصلہ ہے، جیڑے اپنے حدانہ گناہ کر دے ہو، اے ہوئی گناہ اے ہوئی مصیبتاں، جیڑے دھوکے تے فراڈ کر دے ہو، ملاوٹاں کر کر کے لوکاں نو کھلاندے پلاندے ہو، حرام دی کمائی کما کے اپنے پتراں نو کھواندے ہو، اپنے گھر والیاں نو کھواندے ہو، تاں ہی تے میں تواڈے اوتے مصیبتاں بھیجنا ہوا، دعا نہ کر دئیے اللہ ساڈے کولوں سیلاب نو دور کر دے، اللہ ساڈے کولوں سیلاب نو دور کر دے۔ میرے مالکا میرے خالقا میرے کو الفاظ ایسے کوئی نہیں، اللہ سی بڑے گناہگاراں، اللہ بڑے سیاکاراں، اللہ پر تیری رحمت نالو ود کے آساں گناہ کوئی نہیں کیتے، اللہ اپنی رحمت نازانو معاف فرما کے سیلاب تیرے لے دور فرما۔ میرے محترم بھائیو وقت آئے گا انسان موت دا پیغام آ جائے گا تے اون دے اعلانات ہون لگ جان گے، فلانا بندہ فوت ہو گیا ہے، فلانا بندہ فوت ہو گیا ہے، تے جڑے اپنے نے نا اپنے وہی جڑے زیادہ پیار کرتے نے وہی کہن گے ہو کے مجبور آخر پھٹے تے پانا اتار دیو کپڑے دے حکم فرمانا ہے، تیرے اپنے سجنا ساتھیاں نہیں، تیرے کپڑے اتار لینے نے تے پھٹے تے پا لینے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ نیک ہوئے گا ان دی میت نو جدو روح قبض کرن واسطے انہوں آن کے فرشتے تے آ کر کے کہن گے یا ایتو النفس المطمئنہ ارجعی الی ربک
راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ تے اللہ دے نبی آندے نے جدو بندہ فوت ہو جاندہ ہے، نیک بندہ فوت ہوندہ ہے، ان دی روح قبض کرنے واسطے فرشتے ایتاں پڑھتے نے، انہوں آسمید لگ جاندی ہے میں جنت چلا جانا ہے۔ تے انسان فوت ہوندہ نا، ان دے جنازے دیاں تیاریاں کیتیاں جاندیاں نے، تے اللہ دے نبی آندے نے ان دا جنازہ پڑھا کے قبرستان دے اندر دفن کر کے اجے جدو تسی مٹی پا کے انج کر کے قبرستان دے اندروں پیدل چل دے ہو، اسے ٹائم منکر نکیر آ جاندے نے، آ کر کے ان دے اندر روح داخل کر دینے۔ تے جڑا نیک بندہ ہوئے گا نا، گل سیان دے نال سنیا جے، اللہ دے نبی آندے نے منکر نکیر آ جائیں گے، ان دے جسم دے اندر روح داخل کر دیں گے، تے کہیں گے من ربو کا، دس تیرا رب کون ہے؟ تے نیک بندہ ہوئے گا نا، اس طرح اوپر ویکھے گا، اپنی قبر نو وسیع ویکھے گا، میری قبر کھلی کھلی ہے، تے فرشتیاں نو کہے گا میرے او بندے ہو مینوں نماز پڑھ لیندے ہو، میری اثر دی نماز جا رہی ہے مینوں نماز سے پڑھ لیندے ہو، تے منکر نکیر بھی ہنس پین گے تے خوش ہو جائیں گے، اے کوئی اللہ دا ولی لگدا ہے، اے کوئی اللہ دا نیک بندہ لگدا ہے۔ تے منکر نکیر آکھن گے او پیاریا بندیا تیرا وقت ننگے ہے، نمازاں پڑھن دے ویلے ننگے نہیں، نمازاں پڑھن دے ویلے ننگے نہیں، نیکیاں کرن دے ویلے ننگے نہیں۔ پھر بندے نو سوال کرن گے من ربو کا، دس تیرا رب کون ہے؟ اللہ نیک بندہ ہوئے گا، اللہ ان دی زبان چلا دیں گے، اللہ ان دی زبان ایٹومیٹک چلنے لگ جائے گی، جدو سوال کرن گے اسے ٹائم ہی جواب دے گا ربی اللہ۔ او بندے او میرا رب اللہ ہے، فرمایا ماں دینوں کا تیرا دین کیڑا ہے؟ فرمایا دینی علیہ السلام۔ فرمایا مان من نبیوں کا تیرا نبی کون ہے؟ فرمایا نبینا محمد صلی اللہ علیہ وسلم، میرے نبی محمد صلی اللہ علیہ وسلم نے۔ اج تو پہلا تساں 3 سوال سنے ہوں گے علماء کرام کو، جامع ترمذی دی روایت ہے صحیح سند دے نال، نبی پاک علیہ السلام فرماندے نے قبر دے اندر 4 سوال ہوں گے۔ کنے سوال ہوں گے؟ 4۔ جدوں 3 سوال ہو جائیں گے، چوتھا سوال فرشتے کرن گے او میرے آ بندیا دس تے صحیح نا، من ربو کا پوچھ لیا تو جواب دے دیتا ہے، من نبیوں کا پوچھ لیا تو جواب دے دی کہ، تے من دینوں کا پوچھ لیا تے تو جواب دے دی کہ، تے وما یدری کا، آ جڑے سوال دسے نہیں تینوں کی میں پتہ لگ گئے، آ جڑے پچھے میں تینوں پوچھیا تیرا رب کون ہے، تو کہ میرا رب اللہ ہے، تینوں کی میں پتہ لگ گئے۔ نبی پاک علیہ السلام فرماندے نے فَيَقُولُ قَرَأْتُ کتاب اللہ، جے قرآن پاک پڑھیا ہوئے گا نا، قرآن پاک دی تعلیم لئی ہوئے گی، قرآن پاک دیاں تلاوتاں کیتیاں ہون گیاں، قبر دے اندر کہے گا میں اللہ دی کتاب پڑھ کے آیا ہاں۔ فرمایا تینوں کیویں پتہ لگیا تیرا رب کون ہے؟ کہے گا قرأت کتاب، میں اللہ دی کتاب پڑھ کے آیا ہاں، ان دے اندر لکھیا سی اللہ لا الہ الا هو الحی القیوم۔
تینوں کیویں پتہ لگے کہ تیرا دین اسلام ہے؟ فرمایا میں قرآن دے اندروں پڑھ کے آیا ہاں، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اور تینوں کیویں پتہ لگا تیرا نبی محمد صلی اللہ علیہ وسلم ہے؟ کہے گا میں قرآن پڑھ کے آیا، والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ میں قرآن دے اندروں پڑھ کے آیا ہاں، میرا نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ہے۔ اور دنیا کائنات دے لوگو، اس دنیا کائنات دے اوتے اللہ دے نبی آمدے نے قبر چو سوال ہو جائیں گے۔ اللہ کہیں گے میرے فرشتوں سیڑ تے ہو جاؤ، آ میرا نیک بندہ ہے۔ اللہ جی میں پہلی رات دی دولن سوندی ہے، اللہ اپنے بندے نو ایویں سلا دیں گے تے خاون تو علاوہ دولن نو کوئی اٹھا نہیں سکتا، تے قیامت تو پہلا بھی اللہ تو علاوہ اس بندے نو کوئی اٹھا نہیں جے سکتا۔ اللہ کہن گے میرے فرشتوں آ میرا بندہ ہے، تے جنت دیاں باریاں اندے ال کر دیو، جنت دا لباس لے آ کے انو پہنا دیو، جنت دا بستر لے آ کے اندے نیچے بچھا دیو۔ ایسے طرح ہی اگر بد ہوئے گا اللہ کہن گے او میرے آ بندے آ، میرے او فرشتے ہو، جہنم دیاں باریاں اندے وال کھول دیو، جہنم دا لباس لے آ کے انو پہنا دیو، جہنم دا بستر لے آ کے اندے نیچے بچھا دیو۔ او یار اپنی آخرت دی فکر کر لو، اپنی آخرت سنوار لو۔ اب ویکھیا جے نبی پاک علیہ السلام اپنی آخرت کیویں سنوار رہنے۔ نبی پاک علیہ السلام ماہ سفر دے دن نے اللہ دے نبی بیمار ہو جاندے نے، اللہ دے نبی نو سخت بخار ہو جاندے ہے، تے حدیث پاک دے اندر موجود ہے، صحیح البخاری دی روایت ہے، اللہ دے نبی دو صحابیاں دے کندیاں دے اوتے ہاتھ رکھ کر کے مسجد نبی دے اندر تشریف فرمان ہے۔ دو فرشتیاں دے موڈیاں دے اوتے ہاتھ رکھ کے مسجد نبی دے اندر آئے نے، تے حدیث دے الفاظ نے اللہ دے نبی نو جدوں دو صحابیاں نے اٹھایا سی تے اللہ دے نبی جڑے نے انہاں دے پیر زمین دے نال کسیڑ دے جا رہے نے، تے زمین دے نال لہراں بن رہیاں نے، لکیراں بن رہیاں نے، تے اللہ دے نبی مسجد نبی دے اندر آ جاندے نے، تے آ کر کے اللہ دے نبی امامت کرواندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی، تے اللہ حضرت ابو بکر امامت کرواندے نے صحابہ کرام رضوان اللہ مجمعین دی۔ آ توجہ میری طرف رکھے آجے، آ ویکھے آجے نبی پاک علیہ السلام نے اپنی آخرت دا خیال کنا رکھے ہوئے ہے، تے اللہ دے نبی جدوں نماز ختم ہو جاندی ہے اللہ دے نبی آرڈر کر دینے مینوں ممبر تے بٹھایا جائے، تے اللہ دے نبی نو ممبر تے بٹھایا جاندا ہے، تے اللہ دے نبی صحابہ وال مخاطب ہو گئے، صحابہ وال مخاطب ہو کے آندے نے میرے پیارے صحابہ میں تانوں نہ ایک گل کرنی چاہنا وا، آخری گلاں جی آخری میں تواڈے نہ ایک گل کرنی چاہنا وا۔ فرمایا اللہ دے نبی جی دسو نا آرڈر تے کرو نا کیڑی گل کرنی چاہندے ہو۔ فرمایا اللہ دے نبی جی، اللہ دے نبی فرماندے نے میرے پیارے صحابہ
میرے کولوں غلطی کوتاہی ہو بھی گئی ہے، حالانکہ نبیاں کولوں کوئی غلطی ہوندی نہیں، تے پھر بھی نبی نے کیوں آکھے ہے دسنا نبی دے سمجھانا اپنی امت نو ہے۔ تے اللہ دے نبی آندے نے میرے کو غلطی ہو گئی ہوئے تے مینوں معاف کر دیا جے، اگر کوئی بدلہ لینا چاہتا ہے تے میں حاضر ہاں۔ حضرت وکاشا رضی اللہ تعالیٰ عنہ ہاتھ کھڑا کر دینے اللہ دے نبی جی جنگ میدان اندر بدر دے اندر تسا مینوں چھڑی ماری سی تے میں بدلہ لینا چاہنا وا۔ حضرت ابو بکر دیاں چیخاں نکل جاندیاں نے، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ بھی رون لگ جاندے نے، آندے نے حضرت ابو بکر آندے نے پیارے وکاشا نبی پاک کو بدلہ نہ لیں، میرے کو بدلہ لے لے۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ اپنا سینہ حضرت وکاشا دے سامنے کر دیندے نے، آندے نے وکاشا میں بلال دا جسم حاضر ہے، نبی پاک نو کچھ نہ کہیں ویندا نہیں پیا، نبی پاک دی حالت کنی خراب ہے، اللہ دے نبی نو بخار کنا چڑھیا ہوئے ہے تے اللہ دے نبی آندے نے پیارے ابو بکر خاموش ہو جاؤ، عمر و حیدر و کرار عثمان و علی خاموش ہو جاؤ، بلال چپ ہو جاؤ، مینوں بدلہ دین دیو، آخرت دے اوتے کوئی کسے دا بوجھ نہیں اٹھا سکے گا۔ تے حضرت وکاشا رضی اللہ تعالیٰ عنہ نو چھڑی پکڑا دیتی جاندی ہے تے اللہ دے نبی انج صحابہ نو چیخاں نکل جاندیاں نے تے اللہ دے نبی حاضر ہو جاندے نے، اپنی کمر مبارک نبی پاک علیہ السلام حضرت وکاشا ول کر لیندے نے صلی اللہ علیہ وسلم تے حضرت وکاشا نو آرڈر کر دے نے میرے پیارے صحابی مینوں چھڑی مار لے تاکہ میں تینوں چھڑی ماری سی اپنا بدلہ لے لے، میں آخرت سنوارنی چاہنا وا۔ اور ویکھو نا دوواں جہاناں دے سردار بدلہ دین واسطے تیار ہو جاندے نے تے حضرت وکاشا رضی اللہ تعالیٰ عنہ چھڑی پکڑ دے نے، تروڑ دیاں مروڑ دیاں پناہ سٹ دے نے تے نبی پاک دے نال لگ جاندے نے تے مہر نبوت دا بوسہ لینا شروع کر دیندے نے تے حضرت وکاشا رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اللہ دے نبی جی کیڑا بندہ ہے جڑا تواڈے کولوں بدلہ لے سکدا ہے؟ فرمایا نہیں نہیں نہیں، میں تے اس واسطے پیا کہنا سا میں اپنی آخرت سنوارنی ہے۔ او یار دعا جہاناں دے سردار عاجزی انکساری اختصاری بیان کر رہے نے، عاجزی اختیار کر رہے نے، اج میں تے تسی آکڑنے پے ہاں۔ او دنیا کائنات دیو لوگو ویکھیا جے اللہ دے نبی ربیع الاول دے دن نے اللہ دے نبی نو بخار چڑھنا شروع ہو جاندا ہے، ایک وقت آندا ہے اللہ سے عطا کر دیندے نے۔ او دنیا کائنات دیو لوگو اللہ دے نبی اپنے گھر دے اندر تشریف فرمانے، وقت چلتا جا رہا ہے، اللہ دے نبی اپنے گھر دے اندر تشریف فرمانے، حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ بھی نے تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ گھر دے اندر موجود نے، دروازہ کھڑکا دیندا ہے تے اللہ دے نبی دے آنکھاں چوں آنسو جاری ہو جاندے نے تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ ایک کہندیاں نے اللہ دے نبی جی دروازے تے کون آئے ہے؟ فرمایا پیاری بیٹی ہے، کوئی ہور نہیں آیا، کوئی صحابی نہیں آیا، کوئی تابی کوئی صحابی نہیں آیا، کوئی میرا پروانہ نہیں آیا، کوئی بندہ ملاقات کرنے واسطے نہیں آیا، اے رب کائنات دا پیغام آ گیا ہے، میں اللہ نے مینوں بلا لیا، میں اللہ نہ ملاقاتاں کرن لگا ہاں۔ تے حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ جڑیاں نے اللہ دے نبی دے کول بیٹھ جاندیاں نے، اللہ دے نبی آندے نے پیاری ہے بیٹی ہے آ تیرا بابا محمد صلی اللہ علیہ وسلم بیٹھے نے، انہاں نو رج رج کے تک لے، میں اللہ نہ ملاقاتاں کرن واسطے جا رہا ہاں، میری یہ پیاری ہے بیٹی ہے، اس دنیا کائنات دے اوتے اللہ دے قرآن دا فیصلہ ہے، اللہ دے قرآن دا فیصلہ ہے جیڑا دنیا دے اوتے آیا ہے، ایک نہ ایک
کدے نہیں آئے اس دنیا کائنات تو جا کے رہنا ہے تے رب کائنات دا قرآن بھی اعلان کر رہا جنا انکا میتون و انہو میتون اللہ دے نبی اعلان فرماندے نے میری یہ پیاری ہے بیٹی ہے آج دنیا کائنات تو میں رب کائنات نہ ملاقاتاں کر لگا ہاں اس دنیا کائنات دے اوتے رہے گی کل من علیہا فان ویبقى وجه ربك ذو الجلال والإكرام تائیں تے میں کہنا کرنا وا او دس ابراہیم خلیل کتے موسیٰ بن عمران کلیم کتے ساڑھے نبی ہادی کریم کتے پڑھو لا الہ الا اللہ میں تونوں دساں اس نبی پاک علیہ الصلوۃ والسلام جڑے نے او یارو اللہ نہ ملاقاتاں کر لیاں نے موسیٰ علیہ السلام نے اللہ نہ ملاقاتاں کر لیاں نے صحابہ نے اللہ نہ ملاقاتاں کر لیاں نے تابعین نے اللہ نہ ملاقاتاں کر لیاں نے تائیں تے میں کہنا یزدانی شہید رحمت اللہ علیہ نے بھی اللہ نہ ملاقاتاں کر لیاں نے اگر وہ دنیا دے اوتے نہیں رہے تے میں تے تو بھی اس دنیا فانی تو جا کے رہنا ہے اور رکھ یاد قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو اللہ کو لو دعائے اللہ منو تو انو صحیح معنی دے اندر آخرت سنوارن دی توفیق عطا فرمائے آخری حدیث بیان کر کے اجازت چاہنا پوری تقریر دا پورے خلاصے دا آج جڑا میں بیان کرن لگا آج چھوٹا جی پیرا آج چھوٹی جی حدیث اے تو آٹے پلے بن گئی دے انشاءاللہ نجات دا نظریہ بن جائے گا اپنی آخرت دی فکر کر لو اس تو پہلا کہ مالک الموت آ جائے اپنی آخرت دی فکر کر لو اس تو پہلا کہ سانو اپنے آخرت واسطے آخرت تے جا کے اللہ دے سامنے رونا پوے اللہ دے نبی آندے نے ایتھے ایک آنسو بہانا تیرے واسطے ایڈا قیمتی ہے ایک آنسو تیرا بہانا کم ہے جہنم دی اگ نو حرام کرنا عرشاں والے رب دا کم ہے اگر آخرت تے تو خون دے آنسو بھی روئے گا تے رب تیری نہیں سنے گا تے جہنم دا پالن بن جائے گا اللہ کو لو دعائے اللہ سانو سارے انو صحیح معنی دے اندر صحیح عقیدے دے مطابق دین تے چلن دی توفیق عطا فرمائے تے اپنی آخرت نو یاد کر کے زیادہ تو زیادہ رون دی اور آخرت دے اندر یاد کرن دی توفیق عطا فرمائے میرے محترم بھائیو جیڑا بندہ قبر اندر پھس گیا برباد ہو گیا جیڑا این دے اندروں آزاد ہو گیا آخرت بھی آزاد ہو جائے گا اللہ کو لو دعائے اللہ جو سنے سنائے ہے میرے سمیت عمل کرن دی توفیق عطا فرمائے آج دی تقریر ماشاءاللہ امجد فروغ یزدانی سی ڈی سینٹر یوٹیوب دے اتے موجود ہے تے انہاں دے چینل نو سبسکرائب بھی کرو تے بیل آئیکن دے انتے بٹن بھی دباؤ انشاءاللہ الرحمن تواڈے تک تواڈے موبائلاں دے اندر دینی انشاءاللہ پروگرام آن گے بجائے اس دے کہ اسی فلماں ڈاؤن لوڈ کریے بجائے اس دے کہ اسی گانے ڈاؤن لوڈ کریے انہاں دے چینل نو سبسکرائب کر کے تے تقریراں سنو انشاءاللہ تو دنیا دے اندر بھی فائدہ ہوئے گا تے آخرت دے اندر بھی فائدہ ہوئے گا اللہ کے دعائے اللہ انہ دی محبت پیار عقیدت الفت اپنے دربار دے اندر قبول فرما کے ذریعے نجات دا سبب بنائے بھائی کہہ رہے نے دعا کرو اللہ میرے پیچھے جے بھائی مرتضیٰ دے بہنوئی لگ دے نے اے بزرگان دے بیٹے بھی نے اور بھائی امجد فروغی یزدانی صاحب دے بھی پائی نے اللہ تعالیٰ کو لو دعائے اللہ انہاں نو جنت الفردوس دے وچ اللہ مقام عطا فرمائے تے کروٹ کروٹ جنت الفردوس دے وچ اعلیٰ مقام عطا فرمائے یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک عظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم
إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد عاذب الباس رب الناس واشفي أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما. اے میرے اللہ جتنے بھی مسلمان تھے آئے بیٹھے نے اللہ انہاں دے اندروں کوئی بیمار ہے اللہ مسجد دے دروازے چوں نکلن تو پہلا اللہ اپنی رحمت دے نال شفاواں عطا فرما. اے میرے اللہ جڑے پیچھے جے آپ بزرگاں دے بیٹے فوت ہو چکے نے اس دنیا کائنات تو چلے گئے نے اللہ تواڈے مہمان بن گئے نے اللہ انہاں دی مہمان نوازی کرے آجے اللہ انہاں دی قبر نو جنت دا باغ بنا دے آجے اللہ انہاں دے گناہ معاف فرما کے جنت دا حقدار بنا دے ہو اللہ اسی تواڈے سامنے التجا کرنے اللہ تانوں کوئی پوچھن والا نہیں اگر تساں انہاں نو معاف کر کے جنت دے اندر داخل کر دیتا اللہ تانوں کوئی پوچھن والا کوئی نہیں جے اللہ لواحے کینو صبر جمیل بھی عطا فرما. اے میرے اللہ لواحے کینو صبر جمیل عطا فرما. اللہ کل میرے خالہ زاد بھائی اس دنیا کائنات تو چلے گئے اللہ اپنی رحمت نال انہاں نوں جنت دا باغ بنا اللہ انہاں دے گھر نوں اللہ اپنی رحمت دے نال جنت دے اندر انہاں دا وی گھر بنا دے اللہ انہاں دی قبر نوں وی جنت دا باغ بنا دے. اے میرے اللہ انہاں دیاں اولاداں جیڑیاں پیچھے موجود نے اللہ انہاں دا واسطے صدقہ جاریہ فرما اللہ اس مسجد دے بانی اللہ بابا جی رحمت اللہ علیہ اللہ اس دنیا کائنات تو چلے گئے اللہ تیرے گھر دا بوٹا لاگے اللہ تیرے دین دا بوٹا لاگے اللہ اپنی رحمت دے نال انہاں دے گناہ معاف فرما کے جنت حقدار فرما. اے میرے اللہ اس مسجد مدرس امام خطیب قاری سلیم الرحمان یزانی صاحب اللہ انہاں دی والدہ اس دنیا کائنات تو چلی گئی اللہ میرے والد صاحب چلے گئے اللہ اور بھی جنہ جڑے تھے بیٹھے نے کسے دا کوئی چلا گیا کسے دا کوئی چلا گیا اللہ اپنی رحمت دے نال سارے انہوں معاف فرما کے جنت دا حقدار بنا. ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين اللهم اكفنا بحلالك عن حرامك واغننا عمن سواك اللهم إنا ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لنا وارحمنا إنك أنت الغفور الرحيم. وصلى الله تعالى خير خلقه محمد وذرياته وأهل بيته وأصحابه وأزواجه أجمعين برحمتك يا أرحم الراحمين.